السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ سلطان راہی دی بڑی ہی زبردست اور بڑی ہی بہترین فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا ہاں۔ اور میں دعوے نال کہہ سکنا کہ بہت سارے لوکاں نے اس فلم دا نام وی نہیں سنیا ہوئے گا۔ جیہڑے سلطان راہی نال بہت سارے لوک ایسا پیار کردے نیں، بہت انتہا توں زیادہ پیار کردے نیں، انہاں نے وی اس فلم دا ناں نہیں سنیا اور نہ ہی انہاں نوں اس فلم دے بارے چ پتہ ہوئے گا۔ اور اس فلم دے ذریعے سلطان راہی نے اک اعزاز وی حاصل کیتا ہے۔ ویسے تے سلطان راہی صاحب نے بہت زیادہ اعزاز حاصل کیتے نیں، بہت سارے ایوارڈ حاصل کیتے نیں، لیکن اس فلم دے ذریعے سلطان راہی صاحب نے اک اعزاز وی حاصل کیتا ہے، جیہڑا میں تہانوں دساں گا۔ تے اس فلم دا ناں ہے قصہ خوانی۔ 20 اکتوبر 1980 بروز سوموار عید الاضحیٰ دے موقع تے، یعنی وڈی عید دے موقع تے ریلیز ہون والی پاکستان دی پہلی اور آخری ہندکو فلم۔ اور سلطان راہی نوں وی ایہہ وی اعزاز حاصل ہے کہ جتھے اس نے پشتو فلماں چ کم کیتا ہے، پنجابی فلماں چ کم کیتا ہے، اردو فلماں چ کم کیتا ہے، اور ہندکو دی جیہڑی پہلی فلم بن رہی سی، ایہہ جیہڑی ہندکو دی پہلی فلم ہے اور ہندکو دی آخری فلم ہے، یعنی کہ اس توں پہلے وی ہندکو دی کوئی فلم نہیں بنی سی اور اس توں بعد وی ہندکو دی کوئی فلم نہیں بنی۔ اور ہندکو زبان جیہڑی ہے، ایہہ سرحد دے علاقے پشاور وچ بولی جاندی ہے، پشاور دے جیہڑے ارد گرد علاقے نیں، انہاں وچ بولی جاندی ہے۔ ہزارہ جیہڑا پورا بیلٹ ہے، اس دے اندر ہندکو زبان بولی جاندی ہے۔ اور ایہہ ہندکو دی پہلی اور آخری فلم سی۔ اور اس فلم دے جیہڑے پروڈیوسر سن، اوہ قتیل شفائی، جیہڑے پاکستان دے بہت وڈے شاعر سن، انہاں نے اپنے جیب وچوں فلم ایہہ پروڈیوس کیتی اور انہاں دا جیہڑا پتر سی، انہاں نے اس فلم the direction دتی۔ تے اس فلم دے جیہڑے اداکار ہن، سلطان راہی ہن، اور انہاں دے نال بہت ساری جگہ لکھیا گیا ہے کہ مہ جبین قزلباش، جیہڑی کہ اس دور دی سنگر وی ہوندی سی اور پی ٹی وی ڈرامے چ کم کردی سی۔ پشتو ڈرامے چ انہاں نے کم کیتا ہے، پی ٹی وی دے ڈرامے چ انہاں نے، اردو ڈرامے چ کم کیتا ہے۔ اور دسیا جا رہا ہے کہ قصہ خوانی دی جیہڑی ہیروئن ہن، اوہ مہ جبین قزلباش سن، لیکن جیہڑی معلومات حاصل کیتی اس دے مطابق اس فلم دے اداکار ہن سلطان راہی، یاسمین خان، وحیدہ خان، آغا تالش، ہمایوں قریشی، جلال تے رنگیلا۔ اس دے ہدایتکار تنویر قتیل سن۔ ایہدے جیہڑے پروڈیوسر نیں، مشہور شاعر قتیل شفائی صاحب سن۔ ایہدا میوزک دتا ہے عنایت ہزاروی نے اور ایہنوں لکھیا ہے فرخ بخاری نے اور ایہدے جیہڑے شاعر سن، اوہ قتیل شفائی سن۔ ایہدے جیہڑے سنگر سن، اوہ سن ہدایت اللہ۔ اور ایہہ ہندکو دی پہلی اور آخری فلم سی اور سلطان راہی نوں ایہہ وی اعزاز حاصل ہے۔ ہندکو فلم جیہڑی پاکستان دی پہلی ہندکو فلم سی، قصہ خوانی، اوہدے وچ وی سلطان راہی نے بطور ہیرو کم کیتا سی۔ اور ایہہ بڑی معلومات سرچ اور تلاش توں بعد میں تہانوں دے رہیا۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔